السلام علیکم ناظرین، پروگرام طنزیہ کار میں میں ہوں سکندر بٹ اور میرے ساتھ موجود ہیں سب کے جانی، دل کے جانی، سجاد جانی، اور آج ان سے بہت سی باتیں ہوں گی۔ جی سجاد بھائی، کیسے ہیں آپ؟ میں جی سانولے سے رنگ کا ہوں، 5 فٹ 6 انچ میری ہائٹ ہے اور اندرونی حالات میرے جو ٹھیک ہیں، معدے میں تھوڑی سی خرابی رہتی ہے، نظر دور کی تھوڑی سی کمزور ہے بچپن سے ہی، بس ایسا ہی ہوں۔ اور نہیں جانی بھائی، آپ مجھے یہ بتائیں کہ آپ پروگرام کرتے ہیں، وہ جو روڈ شو کرتے ہیں، جگت پروگرام جو آپ کرتے ہیں۔ بھائی، میں منگدا نہیں ہاں، وہ جو روڈ شو کرتے ہیں، ایہہ منگن دا سٹائل ہوندا اے۔ نہیں، وہ نہیں، ایہہ تے ہوندا نا کہ جدوں تسی گلیاں چ منگدے پھردے، اودوں ایداں کریدا، یار روڈ شو کر، اوداں ہی کہہ دو، ایتھے ہتھ رکھ کے وی کہہ سکدے تسی کہ آپ جو روڈ شو کرتے ہیں، ایسے بھی کہہ دینا۔ ہاں، میرے پوچھنے کا مطلب یہ تھا کہ آپ جو روڈ شو کرتے ہیں، اس میں آپ سیاست کا ذکر نہیں کرتے، لوگوں کے ساتھ جگت پانی کرتے کرتے رہتے ہیں، آپ سیاست پہ کیوں نہیں بات کرتے؟ کیا آپ کو پاکستان کا ذرا بھی خیال نہیں؟ سیاست کی، میں آرام نال گل کرنا، ایڈا کھچاں کیوں پا رہیا توں اپنے منہ نوں؟ توں آرام نال کہہ، ایدھر دیکھ یار، اک تے ہر بندے نوں سکھاؤنا پیندا مینوں۔ جانی بھائی، توں جانی آ۔ جانی بھائی، آپ کیا بات ہے، آپ سیاست پہ بات، ایہہ دے، ایہہ سٹائل، آپ سیاست پہ بات کیوں نہیں کرتے؟ ایہہ کی ہوندا طریقہ؟ ایہہ کیہڑا اینکر ہوندا؟ چل دوبارہ پچھ۔ ایسے کر کے؟ یہ سٹائل۔ ہاں، یہ ایسے۔ جانی بھائی، کیا بات ہے آپ؟ ٹھیک ہو گیا، ٹھیک۔ کیا بات ہے؟ ادھر، ٹھیک، ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ تو بات کرتے ہیں جانی بھائی سے۔ جانی بھائی، آپ یہ بتائیں کہ آپ روڈ شو کرتے ہیں، بڑا ماشاءاللہ ہٹ ہے آپ کا، بڑے آپ کے فالوورز ہیں اور آپ بہت دنیا میں مانے جا رہے ہیں اس وقت۔ میرے بعد آپ کا ہی نمبر آتا ہے۔ ہاں جی۔ اور مجھے یہ بتائیں کہ آپ جگت پانی کے ساتھ ہی کھیلتے کھولتے رہتے ہیں، آپ کو ملک کے مسائل نظر نہیں آتے؟ یہ سیاسی لیڈروں کی کرپشنیں، اس طرح کے مسائل آپ کو نظر نہیں آتے؟ بھائی جان، مینوں سارا کجھ نظر آؤندا اے، مسائل نظر آؤندے نیں، تدی تے میں اودھر نوں جا نہیں رہیا۔ میں کہنا دنیا مسائل دے وچ وڑی مر گئی، میں ایہناں نوں تھوڑا ریلیکس کراں بھائی نا، میں تھوڑا ریلیکس کراں۔ مسائل، میں وی مسائل بیڑا غرق کر دیواں۔ اک پہلے پریشان بیٹھے ہوندے آ، اک بندے دا اگے ٹینشن، اتوں میں ہور، اوہ مینوں ٹی وی تے ویکھے تے اوہنے کہنا، یار ایہہ تے سارے چینل ایہہ دس رہے۔ میں ذرا ڈفرنٹ، you you, ایدھر ایہہ۔ سیدھی طرح آپ کہیں نا کہ آپ کو اس ملک کی پرواہ نہیں ہے۔ کیوں، مینوں کیوں جی پرواہ نہیں؟ میں کی ایہنوں پٹھے پاؤنے چھڈ تے؟ نہیں، میں ایہنوں کی باہر پھراؤن نہیں لے کے جاندا ملک نوں؟ کی پرواہ کراں میں ملک دی؟ آپ کو چاہیے کہ لوگوں کو ایجوکیٹ کریں کہ ہمارے مسائل کیا ہیں اور ان کا حل کیا ہے۔ میں دسدا ہوناں وچ وچ، سمجھدار لئی کنارہ ہی کافی ہے۔ یس، اوہنوں چاہیدا کنارہ کر جاوے۔ دیکھیں، وچ وچ نہیں بتانا چاہیے آپ کو، آپ کو تھورلی بتانا چاہیے لوگوں کو۔ آپ ایک سٹار ہیں، پبلک آپ کو سنتی ہے، آپ کو فالو کرتی ہے۔ اچھا، آپ یہ بتائیں کہ آپ نے ان الیکشن اچھا، ایہہ میں صرف سٹارٹ واسطے کہیا سی، مرے توں پورے پروگرام چ ہی بن لے۔ اچھا، آپ مجھے یہ نالے ایہہ انج نہیں ہوندا، ایہہ تیرا سٹائل ہور آ، ایہہ۔ کتنے برے لگ رہے ہیں ناظرین، ذرا غور سے دیکھیں ان کو آپ۔ نہیں لگ رہے۔ نہیں لگ رہے؟ اچھا، چل۔ اچھا، مجھے یار یہ بتاؤ، اب تمہارے ساتھ فرینکنیس میں بات ہوگی۔ کرو، کرو۔ مجھے یہ بتاؤ کہ تم ذاتی طور پہ کس سیاسی جماعت کو پسند کرتے ہو؟ میں نون لیگ اور پی ٹی I. ہیں؟ نون لیگ اور پی ٹی I دونوں پسند کرتے ہو؟ ہاں۔ ناظرین، کیا یہ کھلا تضاد نہیں؟ نہیں۔ کس طرح؟ میرے نال گل کر، توں ناظرین نوں منٹ کو بعد وچ کیوں پاؤنا؟ بلی چوہے والے کارٹون دیکھے کدی؟ Tom and Jerry. ہاں، بالکل۔ دوواں چوں تینوں کیہڑا کریکٹر پسند آ؟ بلی والا۔ نہیں، اگر چوہا نہ ہووے تے؟ چوہا نہیں ہوگا؟ کلی بلی کی کرے گا توں؟ یار، یہ بات آپ کی ویسے غلط ہے۔ ہے نا؟ ٹھیک کہہ رہے ہیں آپ۔ ٹام اینڈ جیری دو کریکٹر نیں، ہاں۔ بلی تے چوہا۔ ہاں۔ چوہا ہمیشہ اگے اگے، بلی پچھے پچھے۔ ہاں۔ کسے ایپیسوڈ چ چوہا بہتا اوہ اک بہادر ہو جاندا، اوہ بلی نوں اگے دا۔ لہٰذا سانوں اوہ دوویں کریکٹر پسند نیں۔ کدی کسے نے کہیا یار ایہہ ٹام والے کارٹون لے آ، یا کدی کسے نے کلا کہیا جیری والے کارٹون لے آ؟ کی کہندے نیں؟ ٹام اینڈ جیری والے لاؤ۔ ٹام اینڈ جیری دوویں پسند نیں، حالانکہ اک دوجے دے دشمن نیں، اک دوجے دے ٹھیک کہہ رہے ہیں۔ دشمن نیں، لیکن سانوں دوویں پسند نیں۔ سانوں اوہ پورے کارٹون، مینوں اس طرح ایہہ دوویں کارٹون پسند نیں۔ ووٹ کو کیسے ڈسٹریبیوٹ کرتے ہیں اگر آپ ووٹ ڈالنے جا رہے ہیں؟ ووٹ کو کیسے ڈسٹریبیوٹ کرتے ہیں؟ پرچی کے اوپر تو وہ نشان لگے ہوتے ہیں، وہ نشان شیر بنا ہوا ہے، بلا بنا ہوا ہے، تیر بنا ہوا ہے، فلانا بنا ہوا ہے، کشمیر بنا ہوا ہے۔ آپ کیسے اس کو آدھی مہر اس پہ لگا کے، آدھی مہر اس پہ؟ او مرے، توں ایہہ کی کر رہیا ایں؟ توں نال کوئی گڈی چلا رہیا ایں؟ بھائی، آپ نے ایک عقل مندی کی بات کی ہے، میں اس کو آگے چلا رہا ہوں کہ آپ نہیں، توں ایہہ کی کردا؟ مینوں تاں پہلے تینوں اینکر بنانا پئے گا۔ یہ آپ ایسے مہر کر کے، ایسے کر کے، آپ یہ کر کے، آپ یہ ایسے لگا کے ایسے کرتے ہیں۔ بیک گیئر لا تا مرے تے پچھے جا پواں گے۔ ایک اور بندے کے بارے میں پوچھتا ہوں آپ کو۔ پوچھ۔ سچ بولنا ہے۔ اوکے۔ مولانا فضل الرحمان۔ مولانا فضل۔ اوہ تے کشمیر نئیں؟ نئیں نئیں، اوہ ایدھر کشمیر دا جدوں the issue اٹھیا نا، اوہ غائب غوب ہو گئے نیں۔ اوہ ایتھے ہی نیں۔ تے اوہ کتھے نیں اوہ؟ اوہ ایتھے کدھرے ہون گے کوئی، اوہ بلکہ تیاری کر کوئی رہے۔ نہ اوہناں دا کوئی بیان آ رہیا ہے، نہ اوہناں دا کوئی دھیان آ رہیا ہے، نہ اوہناں دا کوئی وچاریاں دا۔ آپ کو لگتے کیسے ہیں وہ؟ یار، مینوں بڑے بھولے معصوم لگتے ہیں۔ یار ناظرین، ایہدے منہ تے جھوٹ ہیگا جی، اللہ دی قسم۔ یار، اس کا منہ ساتھ ہی نہیں دے رہا۔ یار، بہت سوہنے لگدے نیں۔ ناظرین، جانی بولتا بہت اچھا ہے نا، کپا کپا کر کے بولتا ہے۔ بہت جھوٹ بولتا ہے، شیطان کہیں کا، بڑا تیز ہو گیا یہ، اس کی زبان اور اس کا جو یار، وہ بڑے اچھے ہیں ماشاءاللہ وہ۔ مجھے یہ بتائیں، خان صاحب نے کہا تھا کہ میں حکومت میں آنے کے بعد قرضہ نہیں لوں گا۔ ہاں۔ خان صاحب نے دو دفعہ قرضہ تھام لیا۔ ہاں۔ اس کے حوالے سے آپ کی کیا رائے ہے؟ اوئے اللہ دیا بندیا، جاہلا۔ Thank you. اوتا۔ Thank you. ڈنگرا۔ Thank you. آہ، سادہ مس کال۔ سادہ ہی thank you. ہاں۔ اوہ تینوں اینا نئیں پتا، خان صاحب نے جدوں ایہہ گلاں کیتیاں، اودوں خان صاحب باہر کھڑے سی۔ اک گھر دے، توں، میرا گھر آ، ٹھیک ہے۔ میرے گھر دے اندر بچے، بیوی، سارا کچھ آ۔ ٹھیک۔ میری اک ٹینشن آ۔ ٹھیک۔ توں باہر کھلوتا میرے کول میرے گھر دے مسائل پچھدا ہوویں، ہاں۔ تینوں میں دساں۔ ہاں۔ تے ادھے کو میں تینوں دساں، ادھے کو نہ تینوں پتا ہون، اندرونی کھاتیاں دا تینوں نہ پتا ہووے۔ ہاں۔ اتوں اتوں تینوں میں دس دیاں، توں کہویں گا، یار جا، تیری اینی تنخواہ وا، تیرے کول فیر نئیں گھر چلن ڈیا، لے مینوں دے، میں چلاؤنا۔ میں تیرے ہتھ چ پھڑا دیاں سارا اوہ اختیار۔ میرے ہتھ چ کی پھڑا دے؟ اختیار۔ اچھا، اختیار۔ زیبا اختیار۔ اوہ تیرے میں پھڑا دیاں ہتھ چ۔ اس توں بعد جدوں توں گھر دا مالک بن جائیں، اندر جاویں، تینوں اک اک نکر توں پتا لگے کہ بھائی ایہہ تے ایتھے وی پیسے لگن والے تے۔ ہائے، ہائے، ہائے۔ توں مینوں بعد چ کہیں گا، بھا جی، تسیں مینوں ایہہ تاں دسیا ہی نئیں۔ عمران خان صاحب نال ہویا وچاریاں نال ایہہ ہے کہ جدوں باہر کھلوتے سی نا، جیہڑا اوہناں دا اندازہ سی نا، اوہناں نے اپنے اندازے دے حساب نال گل کیتی۔ اوہ پاگل ایویں جھوٹ بول دیوے۔ اوہنے اندازے نال گل کیتی۔ جدوں آ گیا، سیٹ تے بہہ گیا، اودوں اوہنوں ہزاراں گلاں اوہ پتا لگیاں جیہڑیاں اوہنوں باہر کھلوتے اپوزیشن چ نئیں سی پتا لگ رہیاں۔ ہائے ہائے۔ واہ، کیسا کھالاں دے ٹائپ ہو گئی کریکٹر۔ ناظرین، یہ جانی بھائی آج ذرا کیژول فارمل سی باتیں کر رہے ہیں۔ ہمارا ویسے پروگرام بھی یہی تھا۔ آئندہ ہم جو پروگرام لے کے آئیں گے، اس میں آپ کو بڑا سالڈ کانٹینٹ ملے گا سننے میں۔ ہم اس پہ بڑی اتھینٹک اور بڑی، مشکل جیہا لفظ دس یار کوئی مینوں اچھا جیہا۔ ہیں؟ ناظرین، میں اچھا جیہا لفظ دس کوئی بولن لئی۔ کی؟ کوئی اچھا جیہا لفظ دسو مینوں بولن لئی۔ اچھا جیہا لفظ؟ ہاں جی۔ کیہدے واسطے بولنا؟ میرے لئی، میرے لئی۔ کہہ دے بے غیرت۔ ناظرین، اگلے ہم اب جب پروگرام لے کے آئیں گے آپ کے لیے، اس میں بڑی اتھینٹک باتیں ہوں گی۔ آج ہم آپ کو ذرا ایک ڈیمو شیمو دے رہے ہیں، اس کے بعد انشاءاللہ بڑی کمپیکٹ طریقے سے ہم اوئے اچھا کہہ دی اک گل، اک واری کہہ دتی بس کر دے، تن تن واری رپیٹ کری جاندے آ، ڈریگ تے توں کرن ڈیا۔ ٹھیک ہو گیا۔ چلو جانی بھائی، کی خیال ہے تہاڈا، اج مینٹل کوئی ذہنی قسم دا کوئی ٹیسٹ نہ لتا جاوے، آئی کیو ٹیسٹ، جنوں تسی جنرل نالج، آئی کیو لیول بندے اوئے آہو، لے لا یار، لے لا، توں تے عذاب چ پھس جانا گل کر۔ یار، مینوں ایہہ دس، اک بندہ ایدھروں آ رہیا ہووے، دیکھیں، اوہدے ہتھ چ چاقو ہے۔ آہو۔ ایدھروں اک بندہ آ رہیا ہووے، اوہدے ہتھ چ بندوق ہے۔ اوکے۔ سامنیوں اک بندہ آ رہیا ہے تہاڈے ول نسیا ہی، اوہدے ہتھ چ اٹ ہے۔ اوکے۔ پچھے مڑ کے نسن لگدے ہو، پچھے ویکھدے ہو تے اک بندہ تہاڈے مگر آ رہیا، اوہ ٹینک چ بیٹھا ہے۔ دس کیویں بچو گے؟ میں ایہہ رستہ۔ ایتھوں وی اک آ رہیا۔ اوہ کی لے کے آ رہیا؟ اوہدے ہتھ چ درانتی ہے۔ اوہ داتری ٹائپ۔ داتری، درانتی کہتے ہیں اس کو انگلش۔ درانتری۔ انگلش میں اس کو درانتی کہتے ہیں۔ اچھا، اوہ آ۔ ہاں جی۔ فیر میں ایدھر نوں نکل جاواں۔ ایدھروں وی اک بندہ آ رہیا۔ اچھا، اوہدے ہتھ چ کی ہے؟ اوہدے ہتھ چ کہی ہے۔ کہی؟ کہی، اک کہی ہے، کہی۔ تیز کہی اوہدے ہتھ چ فیر۔ اچھا۔ کیویں بچیں گا؟ ایدھروں آ رہیا سی بھلا؟ پہلے تسی نکلن دی دسو نا، فیر میں دساں گا کہ آ رہیا سی۔ میں ایدھروں دی نکلاں گا پچھے، ایہہ۔ ایدھروں دی؟ ہاں۔ اوہدے ہتھ چ بیلٹ ہے، بکل والی جیہڑی رکھ کے روڑا۔ اوہ میں دو چار کھا کے نکل جاواں گا، اوہدی ایڈی سٹ نئیں ہیگی۔ ٹینشن نہ لے توں۔ ایہہ مینوں کیوں سوال کر رہیا؟ ایہدا کی اگے؟ میں چیک کر رہیا کہ اگر مشکل حالات پاکستان تے آن تے جانی ایز اے سٹار اس قوم دے نال کندھے نال کندھا ملا کے کیویں خدمت کر سکدا ہے، مشکلات توں اس قوم نوں کیویں کڈھ سکدا ہے؟ پاگلا، میں پاسپورٹ میرا بنیا۔ ٹھیک ہے۔ انج میں ویزا لواؤنا باہر۔ حب الوطنی the level ہے جی، لیول۔ اوتھوں میں لے کے آؤنی پستول اور ماراں گا جیہڑا ساڈے ملک تے ہتھ آیا۔ حملہ کرے گا۔ پستول ایدھر پھڑ کے اوہدے میں چپیڑاں ماراں گا۔ لو جی، ایک اور سوال کا جواب دیں آپ۔ جی، جی۔ آپ کے پاس ایک بندوق ہے جس میں ایک ہی گولی ہے اور بندے چار ہیں۔ پہلا مودی، اوکے۔ دوسرا ٹرمپ، اوکے۔ تیسرا سعودی شہزادہ، اوکے۔ اور چوتھا قطری شہزادہ۔ اوکے۔ آپ کس کو مارنا پسند کریں گے؟ پہلا کون آ؟ مودی۔ اوہنوں میں نہیں مارنا۔ کیوں؟ وجہ؟ میں چاہنا رل رل کے مرے۔ اوہ اپنی کیتی دی اک اک سزا بھگت کے آپ ہی مرے۔ میں نہیں اوہنوں مارنا۔ ٹرمپ؟ ٹرمپ نوں وی نہیں میں مارنا۔ وجہ؟ کیونکہ ہالے اوہ دوجے تیجے دن نا آہ ثالثی the game پا دیندا۔ آہ جیہڑا کی ایہنوں کہندے، ثالثی؟ چارج میں ثالثہ۔ ثالثہ کہندا میں بننا۔ ٹرمپ، یعنی کہ ٹرمپ دے ہتھوں تسی وی مر سکدے ہو۔ نہیں، اوہ ثالثی پیا، کشمیر آزاد ہونا چاہیدا، مینوں کشمیر نال مطلب آ۔ اوہ کہہ رہیا نا کہ میں وچ پے جانا، ہے نا؟ اوہنے کہیا نا۔ بالکل کہیا۔ تے اوہ ہو سکدا وچ پے کے تے اوہ اوہدے راہیں اللہ کرا دیوے۔ اس کا مطلب ہے مودی وی بچ گیا، مودی، ٹرمپ نوں ہالے میں کچھ، اوہدے نال میرا کوئی ایڈا رولا نہیں گا، میں اوہنوں گولی مار کے گولی نہیں ضائع کرنی چاہ رہیا۔ اوکے، سعودی شہزادہ؟ اوہنوں مارن دی لوڑ ہی نہیں۔ وجہ؟ اوہناں دیاں بیٹا جو حرکتاں نیں، عنقریب اوہناں نے آپے ہی مر جانا جو کر رہے نیں۔ ٹینشن نہ لے، اوہ آپے ہی موت ول جا رہے نیں۔ مطلب قطری شہزادہ ٹھک گیا۔ قطری شہزادے نوں میں نہیں۔ ہیں؟ کتے وی ثبوت دے طور تے دوبارہ بلاؤنا پے جانا اوہنوں کہ بھائی توں خط لکھیا سی۔ ایہہ اوہی نہیں جیہنے خط لکھیا سی؟ ہاں جی، اوہ منی ٹریل والا۔ آہو، تے ایہنوں مار کے ثبوت مٹا دیواں، میں پاگل ہاں؟ میں ماراں گا تینوں۔ لو جی جانی صاحب، اک ہور سوال، تہاڈا ذہنی آئی کیو ٹیسٹ ہے۔ ہاں۔ تہانوں اک لڑکی فون تے میسج کر کے تہاڈے کولوں ایزی لوڈ منگواندی ہے، بہت خوبصورت نہیں، نہایت بدصورت کڑی ہے۔ کہ کنے دا ایزی لوڈ؟ 50 روپے دا۔ بدصورت۔ اوکے۔ اور اسے ٹائم تے، اوکے، ایک اور لڑکی تہانوں میسج کر کے تہاڈے کولوں 1000 کا ایزی لوڈ مانگتی ہے۔ اوکے۔ لیکن وہ کانچا پیس ہے، بہت خوبصورت۔ خوبصورت لڑکی۔ اچھا۔ تسی کیہنوں بھیجو گے ایزی لوڈ؟ اچھا، یعنی اک کڑی 50 روپے دا ایزی لوڈ منگ رہی، اوہ کوجھی ہے۔ کوجھی ہے۔ ہاں۔ 1000 روپے دا منگ رہی، اوہ سوہنی ہے۔ اوہ سوہنی ہے۔ میں کوجھی نوں کراواں گا۔ 50 روپے دی؟ ہاں۔ بدصورت عورت؟ ہاں۔ یار، اوہ دوجی سوہنی ہے یار۔ بیٹا، اوہنوں جدوں میں 1000 دا کراؤنا، مینوں سوہنی ذرا نہیں لگنی اوہ۔ اوہ کتھے سوہنی لگنی مینوں؟ جیہنوں میں 1000 روپے دا ایزی لوڈ کرا دینا، میری جتی اوہنوں سوہنا سمجھدی ہے۔ ایہہ ٹھیک آ، 50 روپے دا ایزی لوڈ کراواں گا، کوجھی وی سوہنی لگے گی۔ سمجھ آئی کہ یار، ایہہ بھار نہیں پاؤندی میرے تے اینا۔ کدی محلے والی جیہڑی عام بیکری ہوندی، اوہدے اندر گیا؟ بڑی دفعہ۔ اوہناں دے جنہاں دے کیک رس وکدے ہی نہیں ہوندے۔ ہاں۔ مطلب رس پئے نیں، اوہ ٹوپی والے رس، دوجے رس، 8-8 دن پئے نیں، نرم ہوئے نیں۔ ہاں۔ اوہناں دی کدی ٹرے ویکھی ہے؟ بڑی دفعہ۔ اس ٹرے دا آخری جیہڑا رس نا، اوہدے ورگا منہ تیرا۔ یقین کر۔ شکر الحمدللہ۔ اوئے، چھک توں بعد کہی دا شکر الحمدللہ۔ ایہہ میں پہلے چھک ماری 2 گھنٹے پہلے، اوہدا کہیا وا۔ باسی دا میں بعد چ کہواں گا۔ نہیں، آپ نے چھک نہیں، آپ نے جھک ماری ہے، دو نقطے کم کر۔ اوئے اچھا، اوئے جھک۔ ہاں۔ دنا دن جھک۔ واہ۔ جھک دنا دن جھک۔ جھک۔ ناظرین، آج کے لیے اتنا ہی۔ آج ہماری یہی کیژول سی، فارمل سی۔ یار، گانا میرا سنیا کر، گانا۔ ناظرین، برداشت کر سکدے ہو تو سن لو جی۔ نہیں، اگلے شو چ سہی۔ ناظرین، اگلے شو میں آپ کو پراپر طریقے سے ملیں گے اور آپ کو باندھ کے رکھیں گے ہم اپنے ساتھ، ایسی باتیں ہوں گی۔ اگلے شو چ ناظرین، اسی اک لیاواں، اوہ لیاؤنا ہی لازمی۔ دگڑ دنا۔ دادر دنا۔ طبلہ، طبلہ وی ہوئے گا، نال گانے، نال شغل میلہ، نال جگتاں، ایہہ ذرا ترسی۔ نال روٹی وی۔ اوہ انشاءاللہ، بٹ آ نا، بٹ آ تے ٹینشن نہیں لینی بیٹا، لیکن توں بٹ آ تے میں وی نہیں گھٹ آں۔ سمجھ آئی؟ توں میرے شو نہیں ویکھے۔ اچھا، نہیں، نہیں، میں نے آپ کا کوئی شو جو ہے نا نہیں چھوڑا، میں نے تمام شو آپ کے، بلکہ کئی شو جو آپ نے نہیں بھی کیے وہ میں نے دیکھے ہیں۔ اوہ توں ویکھ لئے مرے۔ میں بہت بڑا مینوں پہلے ہی شک سی کوئی ویکھن ڈیا ہے۔ لو جی ناظرین، ہیں؟ ناظرین، آج کے لیے اتنا ہی۔ جانی بھائی، ذرا وائنڈ اپ کرا دو۔ ہاں، بہت شکریہ جی، بہت شکریہ۔ انشاءاللہ دوبارہ ملاقات ہوئے گی اس طنزیہ کار چ۔ اور ایہہ ہالے تعارفی پروگرام سی ناظرین، نالے پتہ کی کریا کرو، میں تہانوں دسدا واں، ضروری نہیں ہوندا بھئی ہر پروگرام تسی مطلب کہ کہو کہ بھئی ہر پروگرام کتے کوئی اونچ نیچ ہوندی اے، اوہنوں تھوڑا برداشت کر لیا کرو، مشورہ دے دیا کرو، اچھا، کہ جانی بھائی یہ ایسے نہیں ایسے کر لیں، جانی بھائی اس کو ایسے نہیں ایسے کر لیں۔ میں تہاڈی ہر گل سندا، ہر میسج پڑھدا۔ او نہیں جی ایرکی پھکا، نہیں جی ایرکی مزہ نہیں آیا، نہیں جی ایرکی بور کی، ایہہ گلاں نہیں ہوندیاں۔ پبلک تو یہ چاہ رہی ہوتی ہے کہ ان کو خون کے غرارے کرا دیں ہم ہنسا ہنسا کے۔ بھائی، ایسا نہیں ہوتا۔ جب آپ کے ساتھ میری محبت ہے نا، تو پھر آپ مجھے گائیڈ بھی کریں۔ ضروری نہیں ہے کہ بھئی آپ بتائیں گے، نہیں جانی بھائی، اس کو ایسے نہیں ایسے کیا کریں، اس کو ایسے نہیں ایسے کیا کریں۔ میں ٹھیک ہے، رل مل کے آپاں ٹھیک کر لینا۔ ٹھیک ہے پھر۔ گالیوں میں یاد رکھیے گا جانی بھائی کو میری طرف سے۔